کے آ کے تساں کھانا وی کھانا اے اور تہاڈے نال بڑا تعاون کرن گے تے بڑا بارعایت تہانوں کھانا ایتھوں ملے گا۔ جی صاحب جی، شکریہ جناب، بہت بہت شکریہ جناب۔ سب کچھ ایتھے موجود اے تبارک ریسٹورنٹ دا۔ تسی دیکھ رہے نیں، ٹریفک رواں دواں اے۔ غلہ منڈی دے بالکل سامنے اسی مزدوری کر رہے آں تے ہن میں جا رہیا اپنی کھدائی کرن۔ میں کر رہیا اج مٹی کڈھنی اے 6 فٹ۔ اوکھا بڑا کم اے، بڑی ہمت تے زور نال جیہڑا اے نا مٹی باہر لیانی۔ اتوں بڑی پکی مٹی آئی، ہن تھلے پولی آ گئی بس۔ سبز منڈی ایہہ تقریباً 2 مربعے دے وچ زیر تعمیر اے تے تقریباً ایہنوں سال ہو گیا اے ایہہ مرمت ہوندی پئی تے مشیناں، کریناں، ایہہ تسی دیکھ رہے نیں، ایتھے موجود نیں۔ تے کچھ گائیں آ رہیاں نیں چر چُر کے تے ہن آلو تے گونگلو اوہنوں پاون گے۔ تے ایتھے بسیرا کیتا ہویا نے صرف سردی دی وجہ توں۔ سردی دے دناں دے وچ ایتھے رہائش پذیر نیں یا گرمی آئی تے۔ جی 5 وج گئے نیں، چھٹی the time ہو گیا۔ کچھ مستری صاحب کولوں سامان لیا ہا، اوہ اوہناں دے دفتر پہنچاؤن جا رہیا۔ تے کل انشاءاللہ فیر زندگی رہی تاں اسی فیر ایتھے آ کے اپنا کم کراں گے، محنت مزدوری کرنے آں۔ تے ہن اسی چھٹی کرن لگے آں، سامان پہنچا کے تے میں جیہڑا اے نا واپس۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنا اے ولاگ شروع۔ جی تسی دیکھ رہے نیں نویاں منڈیاں جیہڑیاں نیں ایتھے، غلہ منڈی، سبزی منڈی تے فروٹ منڈی تیار ہو رہی اے بائی پاس دے بالکل 1 کلومیٹر اگے۔ موسم خراب اے، موسم بڑی دھند چھائی ہوئی اے تے ٹریفک رواں دواں اے، تسی دیکھ رہے نیں۔ ایہہ روڈ چل رہیا اے جی پاک پتن ٹو ساہیوال۔ تے میں ایتھے آ پہنچیا ہاں اج ریسٹورنٹ، تبارک فیملی ریسٹورنٹ۔ تے اسی ایتھے جا کے کھانا کھاواں، عمدہ لذیذ کھانا ایتھے بڑا اعلیٰ کوالٹی دا ملدا اے۔ تے صاحب ہوراں دی اجازت نال اسی بنا رہے آں تے بالکل فریش کھانا ملدا اے۔ السلام علیکم سر جی، کیا حال اے جی؟ تہانوں تبارک ریسٹورنٹ میں دکھا رہیا ہاں۔ اج ساڈے ضلع ساہیوال دا بڑا مشہور ریسٹورنٹ اے، بائی پاس توں اگے پاک پتن روڈ ساہیوال تے۔ بہت اعلیٰ، عمدہ، لذیذ چائے، بوتل فریش اے، کھانا فریش اے اور بڑی خوبصورتی نال بنایا گیا اے۔ ڈبل سٹوری دے وچ ایہنوں تیار کیتا گیا اے۔ ایتھے سالگرہ دی تقریبات واسطے وی سہولت موجود اے۔ گرمیاں دے وچ اے سی تے پارٹی میٹنگ واسطے وی ایتھے سہولت موجود اے اور آن جان والے مسافراں واسطے وی ایتھے سہولت موجود اے۔ بہت اعلیٰ، عمدہ، لذیذ کھانا تہانوں ایتھوں بارعایت ملے گا۔ اور ساڈے ایتھے مال منڈی دے سامنے بڑی اک سہولت سانوں لبھ گئی اے۔ ایتھے میں مزدوری کرن آیا تے بڑا اعلیٰ، عمدہ، لذیذ کھانا سانوں بارعایت ملیا اے۔ اسی صاحب دے شکر گزار ہاں، ایہناں ساڈے نال بڑا تعاون کیتا اے اور ایہناں اک بڑی سانوں پوری منڈی والیاں نوں جیہڑا نا اک بڑی سہولت دتی اے۔ بالکل منڈی دے سامنے کوئی مزدور، کوئی آدمی جیہڑا اے نا ایتھوں بھکھا نہ رہ جاوے، بڑی رعایت نال ایتھے اعلیٰ عمدہ سانوں کھانا ملدا اے۔ اور میں اپنے ضلع ساہیوال دے وچ اس طرح دا کھانا مینوں کسے ہوٹل توں نہیں ملیا جس طرح دا مینوں ایتھوں ملیا اے۔ اور میں صاحب دا شکر گزار ہاں جنہاں ساڈے نال بڑا تعاون کیتا اے اور بارعایت سانوں کھانا دتا ایہنے۔ سامنے میں کھدائی کر رہیا، میں مزدوری کر رہیا۔ اپنے ضلع ساہیوال دے سوہنے شہر دے وچ سانوں ایتھے کم ملیا اے۔ اج پہلا دن اے، نیا سال۔ صاحب جی، میری طرفوں نیا سال 2026 مبارک ہووے اور تمام تہاڈے جو کرندے ہن، کم کر رہے نیں، بہت خوبصورتی تے بہت صفائی ستھرائی نال ایہہ کم کر رہے نیں۔ تسی بڑا خوبصورت ریسٹورنٹ دیکھ رہے نیں تے ساڈا اج دا ولاگ جیہڑا ہے تہاڈے تک پہنچنا ہے تے تہانوں چنگا لگے ریسٹورنٹ، تبارک ریسٹورنٹ دا۔ ایتھے ضرور تساں بریک لا کے آ کے تساں کھانا وی کھانا ہے اور تہاڈے نال بڑا تعاون کرن گے تے بڑا بارعایت تہانوں کھانا ایتھوں ملے گا۔ جی صاحب جی، شکریہ جناب، بہت بہت شکریہ جناب، تساں سانوں اجازت دتی اے ایہہ ولاگ بناون دی۔ تے اسی ایتھے تہانوں دس رہے ہاں، موڑے بائی پاس دے بالکل نال پاکپتن روڈ تے اتے بالکل کھاناں دا جیہڑا اے نا انتظام اے۔ ایہہ تسی دیکھ رہے نیں، ٹریفک رواں دواں اے۔ سامنے غلہ منڈی، سبزی منڈی تے فروٹ منڈی تیار ہو رہی اے تے تہانوں بارعایت ایتھوں کھانا ملے گا۔ تے ایہہ صاحب دے اسی شکر گزار ہاں، اوہناں سانوں ولاگ بناون دتا، تہاڈے تک اسی پہنچا رہے ہاں۔ دیکھن والے حضرات، ایتھے دیکھو باہر گدے کرسیاں وی لگی ہوئیاں نیں، تہانوں اسی دکھا رہے ہاں۔ یہ دیکھو، سب کچھ ایتھے موجود اے۔ تبارک ریسٹورنٹ دا تسی دیکھ رہے نیں، ٹریفک رواں دواں اے۔ غلہ منڈی دے بالکل سامنے اسی مزدوری کر رہے ہاں تے ہن میں جا رہیا اپنی کھدائی کرن۔ ٹریفک رواں دواں اے، پاکپتن روڈ جیہڑا اے نا چل رہیا اے ساہیوال ٹو پاکپتن، تے اگے میرے ویر کھدائی کر رہے نیں تے میں وی ہن اپنی محنت مزدوری جا کے کرنی اے۔ ایہہ نال دے میرے بھائی جیہڑے نیں لگے کھڑے نیں کھدائی کرن، اینے کو میں کم کر لیا تے باقی دا جیہڑا اے نا تسی دیکھ رہے نیں، ایتھے میں مزدوری کرن آیا اج ساہیوال ٹو، سامنے تسی دیکھ رہے نیں ایہہ تبارک ریسٹورنٹ۔ تے میں اپنے ضلع ساہیوال توں اگے بائی پاس توں بالکل اگلے پاسے پاکپتن روڈ تے مال منڈی، غلہ منڈی، سبز منڈی تے فروٹ منڈی، ایتھے میں آیا۔ بالکل پاکپتن ٹو ساہیوال روڈ جیہڑا اے نا چلدا پیا اے۔ ایتھے کافی سارے وچھیاں والے وچھے لے کے بیٹھے نیں۔ میں تہانوں دکھا رہیا بئی وچھے جیہڑے نیں نا لوکی لے کے تے آپدا سانبھ رہے نیں، آلو شالو کھوا کے، گونگلو کھوا کے۔ تے پچھے ساہیوال نسل دیاں گائیں تے کافی سارے اوڈ جیہڑے نیں ایتھے زیادہ بیٹھے نیں، اپنا مال مول لے کے۔ تے ایتھے تقریباً 2 مربعے دے وچ منڈی جیہڑی اے نا زیر تعمیر اے۔ اگے تہانوں اسی وزٹ کروانے آں۔ ایتھے غلہ منڈی، سبز منڈی، فروٹ منڈی ساہیوال دے بالکل بائی پاس دے نال اے بن رہی اے۔ تے کچھ گائیں آ رہیاں نیں چر چُر کے، تے ہن آلو تے گونگلو اوہنوں پاون گے۔ تے ایتھے بسیرا کیتا ہویا نے صرف سردی دی وجہ توں۔ سردی دے دناں دے وچ ایتھے رہائش پذیر نیں، یا گرمی آئی تے آپو آپ دے مال لے کے اگے پچھے چلے جاسن چھیلاں تے پٹھیاں۔ جی، ایہہ تسی ایہہ دیکھ رہے نیں ضلع ساہیوال دی نسل دے ویہڑے جیہڑے ہن نا، بقرعید کاناں لوکاں نے ٹھلے ہوئے نیں تے تقریباً 6 ماہ باقی ہن بقرعید دے آون دے۔ تے ایتھے اسی اج میں مزدوری کرن آیا اپنے ضلع ساہیوال دے بائی پاس لاہور ٹو کراچی، اوہدے بالکل نال ایتھے مال منڈی اے بندی پئی، غلہ منڈی، فروٹ منڈی تے دوسرا سبز منڈی۔ ایہہ تقریباً 2 مربعے دے وچ زیر تعمیر اے تے تقریباً ایہنوں سال ہو گیا اے ایہہ مرمت ہوندی پئی۔ تے مشیناں، کریناں، ایہہ تسی دیکھ رہے نیں، ایتھے موجود نیں۔ تے بائی پاس جیہڑا اے نا پاکپتن، اوہدے بالکل نال، مین سڑک دے نال اے۔ تے مین سڑک جیہڑی نا بائی پاس کراچی ٹو لاہور، ایہدے نال شاخ نکلدی ساہیوال ٹو جیہڑی نا آندی اے ایتھے اپنا ضلع پاکپتن ساہیوال، اوس سڑک دے نال۔ تسی آہ ٹریفک دیکھ رہے نیں گزردی پئی۔ تے ایتھے اج کھدائی دا کم جیہڑا نا کہیاں دے نال، اوہ میں کرن آیا ہاں۔ تے میں مزدوری کرنی چاہیدی اے۔ مزدوری جیہڑی اے نا کیتے بنا گھر دا جیہڑا اے نا سرکٹ اوہ نہیں چلدا۔ تے تے سرکٹ، موسم سردی دا ہے، بارش جیہڑی نا ہلکی ہلکی ہوئی ہے کل وی تے اج وی۔ تے تبارک فیملی ریسٹورنٹ دے بالکل سامنے تسی دیکھ رہے نیں، میں کھدائی کردا پیا ایتھے گیٹ دیاں جیہڑیاں نیاں دی بھرائی دی۔ تے اوہ کر کے تے فیر میرا بھائی جیہڑا نا چاہ لون گیا، تھوڑی دیر نوں بس پہنچن والا ہے۔ بابا نور، توں وی تے چڑھ جا بھئی۔ ٹریفک گزر رہی ہے۔ موسم بڑا سرد ہو گیا ہے تے بارش دا امکان ہے، دھند پھیل گئی ہے۔ نگھا کھڑا ہے جھڑ، سورج اجے کوئی نہیں نکلیا۔ بارش دسی نے 2 دن۔ چاہ پی رہیا ہاں، چاہ منگائی ہوٹل توں۔ مزدور وچارا چاہ لون گیا ہے بائی پاس تے، تے اوندا ایکسیڈنٹ ہو گیا، رگڑاں آ گئیاں۔ تے ریسکیو 11222 دی طرفوں اک موٹر سائیکل ٹیم تے آیا ادھر، تے اوہ آ کے پٹی کر رہیا تے ہوٹل تے بیٹھا ہے تے نال رستہ تسی دیکھ رہے نیں چل رہیا ہے، سڑک جیہڑی ہے نا روڈ، ٹریفک چل رہی رواں دواں۔ تے اسی تھوڑا جیہا ایتھے کم کر رہے ہاں کھدائی دا۔ تے بس 2-3 بجے، 4 بجے اسی واپس چلے جانا، 4 کو بجے اسی چھٹی کر جانا۔ تے 1122 والا جیہڑا نا ریسکیو والا بھائی، ایہہ اوہدے زخماں تے سپرٹ پائیوڈین وغیرہ لا رہیا ہے۔ تے بڑا ایکسیڈنٹ ہو گیا ہے مزدور وچارے دا۔ سڑک نال چل رہی ہے، نال نال تسی دیکھ رہے نیں۔ تے ایتھے 2 مربعے، تقریباً 50 ایکڑ زمین دے وچ ایہہ منڈی بن رہی ہے، مال منڈی، غلہ منڈی، فروٹ منڈی تے سبزی منڈی۔ تے تسی ایہہ دیکھ رہے نیں، اسی تہانوں وچھے وی وکھا رہے ہاں نال، ساہیوال نسل دے دیسی وچھے جیہڑے نیں اگے کھڑے نیں۔ تقریباً 1 وج گیا تے اسی سڑکوں پار جیہڑا نا ہوٹل ہے، ریسٹورنٹ تبارک فیملی ساواں، سڑک پار کر رہے ہاں تے ایتھوں روٹی کھانی ہے۔ روٹی کھاون کان ہوٹل دی سہولت جیہڑی نا بالکل سامنے موجود ہے۔ تے ٹریفک رواں دواں، ٹریفک چل رہی ہے، تاں کر کے میں رکیا کھڑا۔ تے ٹریفک جوں ہی گزردی ہے، میں کدے جاؤں میں؟ کدے جاؤں؟ اسی ایتھے روٹی کھاؤں۔ ہاں، سو سو گھات کے روٹی کھاؤں ہاں یار، بھوک لگی۔ چلو توں چل۔ کر رہے ہاں اج مٹی کڈنی ہے 6 فٹ۔ اوکھا بڑا کم ہے، بڑی ہمت تے زور نال جیہڑا نا مٹی باہر لیانی۔ اتوں بڑی پکی مٹی آئی، ہن تھلے پولی آ گئی۔ بس تھوڑی جیہی دیر تائیں میں پہنچ جانا ایرے تائیں۔ ایس ایرے دے سامنے جیہڑا نا 6.5 فٹ تھلے تائیں گہرائی کرنی۔ 4.5 فٹ چوڑائی ہے تے 6.5 فٹ گہرائی جانا۔ اج بڑا اوکھا کم ڈگیا۔ کم جیہڑا نا کرنا چاہیدا، محنت کرنی چاہیدی، حق حلال دی روٹی کھانی چاہیدی۔ الکاسب حبیب اللہ، محنت ہاتھ سے روزی کمانے والا اللہ کا دوست ہے۔ 5 وج گئے نیں۔ ایہہ تسی دیکھ رہے نیں کھدائی جیہڑی ہے نا گیٹ دی، اس پاسوں وی کر لئی اے تے اس پاسوں وی کر لئی اے۔ تے ٹریفک نال رواں دواں تسی دیکھ رہے نیں۔ ایہہ پاکپتن توں ساہیوال جیہڑا ہے نا، ایتھے منڈی جیہڑی نا نویں زیر تعمیر ہے، شام ہون لگی ہے۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعا یاد رکھنا۔